پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج دنیا پار وچ خواتین دے خلاف تشدد دے خاتمے دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ کشمیری خواتین بھارت دی بدترین ریاستی دہشت گردی دا شکار ہے۔ کشمیر میڈیا سروس طرف تے اج دے دن دے حوالے تھی جاری کردہ ایک رپورٹ کے مطابق بھارت سن کشمیری خواتین دی حرمت و وقار کو نشانہ بنانے دے واسطے سخت قوانین دے ذریعے اپنے شفاق فوجیوں کو کسی بھی سزا تھے بچانے دے واسطے قانونی لائسنس دتیاں گئی ہیں۔ رپورٹ وچ آکھیا گیا ہے کہ 1989 تے مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 2352 خواتین شہید جبکہ 11259 دے نال ناروا سلوک اور بے حرمتی دا نشانہ بنایا گیا۔ بھارتی ریاستی دہشت گردی دے نتیجے وچ گزرے 34 سالاں وچ 22967 کشمیری خواتین بیوہ ہوئیاں ہیں۔ رپورٹ وچ نشاندہی کیتی گئی ہے کہ بھارت کشمیری عوام دی تذلیل دے واسطے کشمیری خواتین دی آبروریزی کو جنگی ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہا ہے۔ کونن پوشپورا کپواڑہ وچ اجتماعی آبروریزی، شوپیاں وچ آبروریزی و دورہ قتل، کٹھوا وچ آبروریزی اور قتل دے واقعات اس دی باندی مثال ہیں۔ 23 فروری 1991 وچ ضلع کپواڑہ دے کونن پوشپورا وچ رات تے اندھیرے وچ محاصرے اور تلاشی کاروائی دے بچکار بھارتی شفاق فوجیاں سن 100 دے قریب خواتین کو اپنی درندگی دا نشانہ بنایا۔ 29 مئی 2009 وچ شوپیاں وچ آسیہ اور نیلوفر کو پہلے اجتماعی زیادتی دا نشانہ بنایا اور اس کے بعد وچ بے دردی دے نال شہید کیتا گیا۔ 10 جنوری 2018 میں جموں دے رسانہ کٹھوا جنگل تھے 8 سالہ بچی آسفا بانو کو اغوا کر کے ایک مندر وچ بھارتی پولیس اہلکاراں اور ہندو دہشت گرد تنظیماں دے وابستہ فرقہ پرست ہندوؤں سن بار بار گینگ ریپ دا نشانہ بنایا اور اس کے بعد وچ اس معصوم بچی دا بٹن دے نال کتر کے اس کو شہید کر کے دا۔ 64 سالہ آسیہ اندرابی، ناہیدہ نسرین اور فہمیدہ صوفی سمیت 2 درجن دے زیادہ کشمیری خواتین پچھلے 5 سالاں تے بدنام زمانہ تہاڑ جیل اور دوئی بھارتی جیلاں دے اندر غیر قانونی حراست دا سامنا کر رہی ہیں۔